السلام علیکم، کی حال چال اے تہاڈا؟ ٹھیک ٹھاک او تسیں سارے؟ رمضان المبارک دی پہلی سحری حیدرآباد وچ کھا رہے آں۔ گرما گرم پراٹھے، نال چائے دا کپ، نال فرائی انڈے۔ انڈے وی میں ہمیشہ دو کھانی آں، اک نال مینوں تسلی نئیں ہوندی اے، دو انڈے لازمی۔ تے صبح اسیں کراچی لئی نکلنا وے۔ کراچی دا سفر ساڈا شروع ہو گیا۔ حیدرآباد نوں کہہ دتا بائے بائے۔ گاڑی چ بیٹھ گئی آں تے سوچ رہی آں کہ ایس شہر نال کنی محبت رہی، کنی زندگی دے میں سال ایس شہر وچ گزارے۔ میرے بہت خوشیاں ملیاں ایس شہر وچ، کجھ پریشانیاں وی آئیاں، کوئی کجھ آیا، لیکن ایس شہر وچ پوری زندگی دا حصہ گزار دتا، بیشتر حصہ۔ تے بس ہن ایہنوں خدا حافظ کہہ رہی آں۔ پتہ نئیں ہن فیر کدی حیدرآباد وچ آنا وی کہ نئیں آنا۔ ہن چلے جاواں گے، کدوں واپسی ہوئے گی؟ لیکن ایہہ در و دیوار، ایہہ رستے بڑے مانوس نیں، بڑے پیارے نیں، کیونکہ ایتھے اینا ٹائم میں زندگی دا گزاریا۔ میرے بچے ایتھے پیدا ہوئے اور ایتھے ہی اسیں اپنی زندگی دے مختلف دور دیکھے۔ ایہہ خدا حافظ کہہ رہے آں حیدرآباد نوں۔ تے جاندے جاندے سب توں پہلے اسیں بامبے بیکری توں کیک لواں گے تے فیر اسیں کراچی دا سفر ساڈا شروع ہو جائے گا۔ پہنچ گئے آں اسیں بامبے بیکرز، مشہور بامبے بیکری۔ اینی مشہور اے کہ شاید ہی کوئی پاکستان دا بندہ ہوئے گا جیہنے ایہدا کیک نہ کھادا ہووے۔ باہر دے ممالک وچ وی بڑے شوق نال کھادے جاندے نیں کیک، اور اسیں وی جدوں وی جانے آں باہر لے کے جانے آں لازمی، ایہہ آئٹم لازمی اے۔ باقی کجھ لے کے جائیے نہ جائیے، بامبے دا کیک ہر حالت وچ لے کے جانے آں۔ اس توں اسیں لائن چ لگنا پیندا اے، لیکن اج خلاف معمول لائن نئیں، شاید پہلا روزہ سی، اس وجہ نال میرا خیال لائن نئیں لگی تے اسیں کیک لے لئے۔ بڑی آسانی نال سانوں کیک مل گئے۔ تے خاصا رش ہوندا اے ایتھے۔ سامنے دیکھو کیک دے کنے بنڈلز پئے نیں، اور نالو نال تسیں آرڈر کردے او تے کاؤنٹر تے پیسے دتے، ایہناں نے مینوں رسید دے دتی اے۔ میں رسید دوسرے سائیڈ ایہناں نوں دواں گی تے مینوں کیک دے دین گے۔ تے بڑا حیدرآباد توں باہر آ گئے آں، جامشورو دے علاقے توں گزر رہے آں۔ جامشورو دا علاقہ مشہور اے یونیورسٹیز دے حوالے دے نال۔ حیدرآباد وچ تن اچھیاں یونیورسٹیز نیں، لیاقت میڈیکل یونیورسٹی حیدرآباد، مہران یونیورسٹی حیدرآباد تے سندھ یونیورسٹی حیدرآباد۔ تن یونیورسٹیاں نیں مشہور، ٹاپ کلاس یونیورسٹیز حیدرآباد وچ موجود نیں۔ دریائے سندھ دے اپروں گزر رہے آں۔ ایہہ دیکھ لو جی، دریائے سندھ دا تہانوں نظر آ رہیا نیچے، لیکن سارا علاقہ خشک پیا وے۔ میں اینی حیران ہو رہی آں دیکھ کے کہ جس دریا توں وی میں گزری آں، دریائے راوی توں گزرے ساں، اوہ وی خشک پیا سی، تے دریائے سندھ دے اپروں اسیں لنگھنے پئے آں، ایتھے وی کتے کتے تہانوں پانی نظر آ رہیا اے، باقی پانی ہے ہی نئیں۔ پورا ایسا لگدا اے کوئی زرعی زمین اے، کھیتی باڑی والا علاقہ اے۔ ایتھے فصلاں کاشت ہوئیاں نیں، بکرے پئے نظر آندے نیں تے مختلف چیزاں اس طرح، بالکل ایسا زرعی زمین لگ رہی اے۔ ایہہ کتوں نئیں پیا لگدا کہ ایہہ دریا دے اپروں اسیں پئے گزرنے آں۔ بچپن وچ اسیں دیکھنے ساں دریا بھریا ہوندا سی، پر ہن بالکل جیہڑا وے خشک اے۔ کراچی اپنے محلے وچ پہنچ گئے آں، گاڑی ایتھے داخل ہو گئی اے اور دیکھو 1 گھنٹے دی بارش نے کراچی دا کی حشر کر دتا وے۔ ہر طرف پانی ہی پانی نظر آ رہیا اے۔ مینوں ڈر لگ رہیا کتے گاڑی بند نہ ہو جاوے۔ ہر طرف پانی پانی، پانی پانی، اینا پانی نظر آ رہیا۔ 1 گھنٹے دی بارش نے کی حشر کر دتا اے۔ سانوں ٹیکسی والے نے دسیا کہ بھئی اج صبح ایتھے بارش ہوئی اے کراچی۔ ایہہ سانوں بالکل پتہ نئیں سی، اندازہ نئیں سی، خبراں کوئی سنیاں نئیں سن، اس توں اندازہ ہی نئیں سی کہ اینا پانی ہوئے گا۔ السلام علیکم۔ How is everyone? کیسے ہیں آپ سب لوگ؟ مصطفیٰ، بتاؤ۔ مصطفیٰ، کہاں جا رہے ہیں آج؟ قطر۔ قطر جا رہے ہیں۔ اور وہاں قطر میں کون کون ہے آپ کے پاس؟ پاپا۔ پاپا کے پاس جا رہے ہیں۔ تو آپ کا دل لگے گا وہاں پہ؟ جی۔ ایک نیو اسکول میں جائیں گے نا؟ جی۔ اچھا لگا آپ کو قطر؟ ابھی آپ جب جاؤ گے پھر ہمیں فون پہ بتانا کہ آپ کو قطر کیسا لگا۔ جی۔ تو یوسف مس کریں گے اپنی فیملی کو؟ جی۔ اور مصطفیٰ، آپ مس کریں گے؟ ہاں۔ کس کو مس کریں گے سب سے زیادہ؟ Every one. ہاں؟ Every one, every one. Every one کو کریں گے۔ اور یہ کون ہے مصطفیٰ، یہ بتا دو، یہ کون ہے؟ Young lady. Young lady, مصطفیٰ کی ینگ لیڈی جو ہے، مصطفیٰ کی ینگ لیڈی، مصطفیٰ اپنی ینگ لیڈی سے دور جا رہا ہے۔ اے مصطفیٰ؟ ہاں۔ یہ ینگ لیڈی یہیں پہ رہ جائے گی اور یہ بوائے چلے جائیں گے قطر، اور پھر یہ ینگ لیڈی ان کو یاد کیا کرے گی۔ میرے یاد۔ میں نے یاد کرنی ہے۔ میں نے یاد کرنی ہے۔ اچھا، وہ I remember you today. ہاں، بس یوسف کہہ رہے ہیں کہ میں بھی یاد کروں گا آپ کو۔ یوسف، میں بھی آپ کو بہت یاد کروں گی، بہت مس کروں گی۔ جب میں شام کو کھانا کھایا کروں گی نا، جب بھی میں آپ کو یاد کیا کروں گی۔ میں نے آپ کو کتنی دفعہ بتایا کہ بچے کو جو ہے نا، ڈسٹرب نہیں کیا کرو۔ جب میں رات کو سویا کروں گی نا، جب بھی میں آپ کو یاد کیا کروں گی۔ Don't cry. Don't cry. Be happy. Right now I'm with you, so be happy. دے تالی کہتے ہیں، دے تالی۔ چلو بھئی، یوسف لوگ جا رہے ہیں، اللہ تعالیٰ ان کو خیر و عافیت سے ان کو پہنچائے، ان کی کہاں پہ، قطر پہ، یہ قطری شہزادے بن گئے ہیں۔ قطری شہزادہ، قطری شہزادہ قطر جا رہا ہے نا بھائی؟ یہ قطری شہزادہ، اس کو میں نے ایک بڑا اچھا کرتا لے کے دیا آپ کو، ٹھیک ہے؟ آپ کا عید کا میں نے ڈریس لے کے دیا ہے، آپ وہ عید پہ پہننا، پر ہمیں ویڈیو بنا کے بھیجنا، ٹھیک ہے؟ ہم سب کے ساتھ ویڈیو شیئر کریں گے۔ ایک اتنا پیارا میں نے اپنے بیٹوں کے لیے کرتے لیے ہیں نا۔ I haven't seen it yet. دیکھے آپ نے؟ نہیں۔ نہیں دیکھے؟ مما دکھائیں گی۔ میں نے مما کو دیے، مما پھر آپ کو عید والے دن نا پھر آپ کو پہنائیں گی۔ اور وہ سندھی ٹوپی بھی ضرور پہننا، ٹھیک ہے؟ وہ میں نے آپ لوگوں کے لیے بڑے شوق سے لی تھی، تو پھر آپ پہن کے پھر مجھے ویڈیو بنا کے بھیجنا، ٹھیک ہے؟ ٹھیک ہے؟ پکا پرامس؟ کہ کچا پرامس؟ کچا پرامس۔ ہاں؟ کچا۔ کچا کہتے ہیں۔ کچا تو نہیں اچھا ہوتا، پکا پرامس اچھا ہوتا ہے۔ ہاں۔ چلو، اللہ حافظ کہہ دو سب کو۔ اللہ حافظ۔ اللہ حافظ۔ اللہ حافظ۔